السلام علیکم ناظرین، ایس معصوم بچے دیاں سنتاں نیں۔ ہاں، کی کہندے پئے او جی؟ میرے کہن دا مطلب کہ ایہہ امانت چن صاحب دے شاگرد نیں جی، حارث چن صاحب۔ تے اج اسی امانت چن صاحب دی اکیڈمی چ بیٹھے ہوئے آں۔ ایہناں نے ماشاءاللہ میوزک دی دنیا چ اپنا قدم رکھ دتا ہویا وے۔ اللہ ایہناں نوں کامیابی دیوے، ہر مرحلے چ، ہر میدان چ فتح ہووے۔ آمین۔ دیکھو جی، اج ایہناں دے پرویز صاحب ڈھولک تے نیں، اوہناں دے شاگرد کاشف چن صاحب، حارث چن صاحب، اپنا جانی چن صاحب، لہری صاحب اور رانا صاحب۔ رانا صاحب بذات خود آپ سنگر نیں، ویسے اوہناں نے اپنا سر ای بہت بھیڑا جیہا کر لیا۔ نہیں، ساری دنیا پھرے نیں، ساری دنیا پھر کے تے ہن تھک کے بہہ گئے نیں۔ بہہ گئے نیں۔ سردار صاحب، ایہہ پنجاب دے ہیرو ہوئے نیں اکمل صاحب۔ کیا بات۔ تے اکمل صاحب توں بعد آئے سی فیر افضل خان صاحب، نواں اکمل۔ جی بالکل۔ تے اس توں بعد فیر سردار کمال صاحب آئے نیں۔ میں تے سر جی، اسے لڑی۔ ایہہ تسی میوزک دی گل کیتی اے، ہن اسی ایس عمرے کیہڑا گلوکار بننا، کیہڑا غلام علی بننا اے۔ تے ایہہ اسی نا، ایہہ جیہڑے سانوں چاہن والے ویکھدے نا ایہہ ڈرامہ، ہاں جی۔ ایہہ ڈرامے دے وچ اسی لیان چ کوشش کر رہے آں کہ میوزک وی آوے تے لوکی خوش ہون۔ اوہدے واسطے سکھن ڈئے، ورنہ سکھدا تے بندہ جدوں بچپن چ ہے جی۔ نہیں، ایہہ ساری زندگی دا کم اے جی، سکھدا ساری زندگی دا۔ آہ میرے بھرا کردے سارے تے میں نہیں کردا۔ تے میں کرکٹ کھیڈی جاندا ساں۔ مینوں خوشی اس گل دی کہ تسی ایہہ کوئی بے استاداں کم نہیں شروع کیتا، تسی استاداں نال کم شروع کیتا اے۔ جی، اسی انشاءاللہ اپنے چاہن والیاں واسطے کچھ کر رہے آں کہ جے اوہناں نوں پسند آئے گا۔ امانت چن صاحب دے استاد نیں ماسٹر عبداللہ صاحب دے شاگرد افضال حسین جالا صاحب۔ جی ہاں، جی ہاں، افضال۔ اوہناں کولوں ایہہ ہارمونیم دی تعلیم لے رہے نیں، گان دی تعلیم لے رہے نیں۔ اور حیرت والی گل ایہہ وے کہ ایہہ کوئی تھوڑے مہینے پہلے مینوں کہہ رہے سن، میں شروع کیتا اے۔ فیر اک دن میں گیا تے ایہناں دے ڈیرے اتے، تے ایہناں نے کہیا، ذرا سننا ہاں، میں ایہہ گانا کڈھ وی لیا اے، وجا وی لیا اے۔ آہستہ آہستہ ماشاءاللہ اک گانا نہیں، ایہناں نے کافی گانے کڈھ لئے اور گانے وجانے شروع کر تے نیں۔ ماہی وے سانوں بھل نہ جاویں، تسی ایہناں دا سن وی رہے او، اوہ پوری دنیا تے ویکھیا وی جا رہیا اے۔ تے ایہہ ماہی وے سانوں بھل نہ جاویں ڈرامے چ وجیا۔ کیتا تسی؟ ہاں جی، ہاں جی۔ ظفر خان صاحب دے ڈائریکٹر۔ اوہ گھر دس کے آیا؟ جی۔ اچھا، اوہ نا اوہ دس کے نہ آیا ہووے، ہیں؟ تے اچھا چن صاحب، ایہہ دروازے چوں آیا کہ بوتل چوں نکلیا؟ ایہدا ناں اے حارث چن۔ حارث چن جی۔ ایہہ سردار صاحب، ایہہ وی تہاڈا شاگرد اے، نواں اے۔ واہ، واہ، واہ۔ تے انشاءاللہ ایہہ چ ٹیلنٹ ہیگا۔ اچھا جی۔ ویکھنے بھلا اوہنے ٹیلنٹ ہیگا۔ ڈانس ایہدا کراواں گے بھلا، ویکھنے کردا کہ نہیں صحیح۔ میں کہندا جی، اوہ ڈرامے دے وچ ایہناں کولوں میں رول نہیں سی کروایا، طوائف بنایا سی جیہڑا، آہو، آہو، بازار حسن دا ڈرامہ کیتا اے۔ اور مینوں ایہہ چھوٹی جیہی اتنی اچھی طوائف لگدی سی۔ تے ناصر چنیوٹی صاحب تے اوہناں نوں چک کے گود چ رکھ لیندے ہوندے سن نا کہ یار ایہہ مینوں ایہہ ای دے دیو جی، ٹھیک اے جی۔ لو، تھوڑا جیہا سناواں تہانوں فیر۔ جی، بسم اللہ جی۔ ہاں۔ ہاں۔ ارے واہ! واہ رے واہ، تالیاں، تالیاں۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ لو جناب، کیا بات ہے جی۔ میں تے میرا دلبر جانی، پورا گانا اوہناں نے ہارمونیم چوں تہانوں سنا تا ہے، امانت چن صاحب نے، ووکل نہیں سی ایہدے نال۔ ہن میں چاہواں گا اک گیت تہانوں اسیں ووکل نال وی سناں گے۔ اچھا چن صاحب، ایہہ کنا عرصہ ہویا ماشاءاللہ اس پریکٹس چ؟ ایہہ تے جی صاحب ہر ایکٹر وی کوشش کردا ہے وجان دی، جی۔ نہیں، نہیں، کوشش تے کردا، لیکن تسیں پورا گانا وجا دتا ہے۔ ہاں جی۔ میں کہہ رہیا، ایہہ عرصہ کنا لگا تہانوں؟ ایہہ مینوں جی 2 کو سال لگ گئے آ۔ 2 سال؟ 2 سال لگ گئے اینا کو وجان تک، پنج، چھ، ست گانے مینوں آؤندے آ۔ ویری گڈ جی۔ ایہہ میوزک ڈائریکٹر کون سن؟ ایہدے جی اپنا میں تے میرا دلبر جانی، وجاہت اطہر صاحب۔ فلم سالا ساہب۔ سالا ساہب۔ واہ، واہ، واہ۔ وجاہت اطہر صاحب تہانوں پتہ فیر۔ اچھا جی۔ ودھیا موسیقار۔ کیا بات ہے تہاڈا، ماشاءاللہ، دوواں ملکاں دے میوزک دے بارے تہاڈا نالج بہت اچھا ہے۔ جی، بڑی مہربانی۔ ٹھیک ہے جی، ہندوستان دے میوزک دے بارے چ وی اور پاکستان دے میوزک دے بارے چ وی۔ ہاں جی، سارا میوزیکل چ لوک ہوئے، بس سارا سننے، آر ڈی برمن صاحب۔ واہ۔ کتھوں شروع ہوئے، زینت امان نوں بنا تا، کیہنوں بنا، دم مارا دم مٹ جائے غم، بولو صبح شام، ہرے کرشنا ہرے رام، ہرے کرشنا ہرے رام، ہرے کرشنا ہرے رام۔ واہ۔ دیکھو جی، اوہ وی سارے اللہ نے بنائے نیں انسان، اوہ وی۔ کیا کہنے۔ بس مودی بھلوان ذرا اوکھا ہے، ایہنوں ذرا سمجھانا پئے گا، باقی تے سب کجھ ٹھیک ہے جی۔ اجے ٹرمپ ٹھیک ہو گیا تے مودی وی ٹھیک ہو جائے گا۔ بالکل صحیح۔ مودی وی مودا ہو جائے گا، ایسی کوئی گل نہیں۔ میں عرض کر رہیا واں کہ چن صاحب، اپنا پاکستان چ تہانوں کیہڑا کیہڑا میوزک ڈائریکٹر جیہڑا بہت اچھا لگدا ہے؟ اوہ جی سارے اچھے، ساڈی تے اینی پہنچ ہی نہیں۔ نہیں، بہت اعلیٰ نے ہوندا نا یار۔ میں، دیکھو، ماسٹر عبداللہ صاحب دے بارے تے سارے کہندے نیں یار، ماسٹر صاحب اک ہی ہوئے نیں۔ ماسٹر صاحب the quality ایہہ سی کہ، سارے اچھے نیں، کسے نوں بری نہ لگے گل۔ ماسٹر صاحب the quality سی کہ ہر گانا وکھرا لگدا سی۔ وکھرا لگدا۔ اس طرح جیویں آر ڈی برمن اوتھوں دے نیں، اچھا جی۔ ہندوستان دے، اوہناں دے گانا ویکھو تے ملدا ہی نہیں، اک کتے، اک کتے، اک کتے۔ اچھا جی، میں اگر سکور ویکھاں نا جی فلم دا کہ جیہڑے گانے عوامی گانے ہوئے نیں، جیہڑے بہت ہٹ گانے ہوئے نیں، اوہ میں جدوں ویکھنا، اوہ یا رشید اطہر صاحب نکلدے نیں یا اگوں فیر آ کے بڑے بڑے وڈے لوک ہوئے۔ فیر وجاہت اطہر صاحب نکلدے نیں۔ ہاں جی، ہاں جی۔ وجاہت اطہر صاحب دا بڑا بڑا اچھا میوزک ہویا جی۔ ہاں جی، ہاں جی، نور جہاں نوں۔ میڈم نور جہاں۔ پہلے رشید اطہر صاحب نے، فیر وجاہت اطہر صاحب۔ وجاہت اطہر صاحب نے، نور جہاں دا سارا کم۔ میوزک تے بہت بہت اچھے نیں۔ ٹھیک ہے جی، ساڈے سارے ہیرے نیں جی۔ ہیرے، ہیرے۔ وزیر افضل صاحب، بخشی وزیر صاحب، میں کہندا جی۔ وزیر افضل صاحب، ایم اشرف صاحب، سارے۔ ٹھیک ہے جی، تافو صاحب، تافو برادران دیکھو نا جی، جیہڑی جو جو سارے اپنی جگہ ودھیا جی، سارے ہیرے۔ کسے نوں ایہہ نہیں کہہ سکدے کہ ماڑا ہے، چنگا ہے۔ سارے ودھیا نیں اپنی جگہ۔ اچھا جی، تہانوں ایس ویلے کوئی تہاڈے ذہن چ پاکستان دا ایسا میوزک ڈائریکٹر جیہدا تہانوں کوئی گانا کڈھنا آندا ہووے، کوئی پنجابی یا کوئی انڈین گانا تہاڈے ذہن چ آ رہیا ہووے، کڈھ کے تے ذرا رانا صاحب تے تسیں مل کے اسیں گا وی لاں گے۔ اچھا جی۔ میں تہاڈے نال ہی ہاں۔ انڈین سناواں جی، اوہ، انڈین ذرا ہو جائے تے۔ آر ڈی برمن صاحب دا گانا جی۔ سنا دیو۔ واہ۔ کیا کہنے۔ کیا بات۔ چن صاحب، کیا بات ہے، چن صاحب، کیا بات ہے۔ بس چن صاحب، تہاڈی گل ای اے ڈرامے چ، تسیں کہندے او میں پتا نئیں کیہڑی دکان دے اگے جا کے گانا گایا تے اوہناں مینوں کوئی 50,000 دتا۔ ہاں، بالکل، بالکل، تہانوں میں گل سناواں کہ گانا میں گایا جدوں، تے بڑی دنیا کوئی کی سی گل، سوری۔ کہ مینوں پیسے دتے نیں کہ گانا تیرے وس دا روگ نئیں، ہور کم کر لے۔ ہیں؟ آہو، ایہہ جدوں میں شروع کیتا سی نا گانا، تے میں اپنے یار دوستاں نوں گانا سنایا، تے اوہناں نے کہیا، "یار، ایہہ گانا تیرے وس دا کم نئیں ہے۔ ہاں، ہور کم کر لے۔ کوئی ہور کم کر لے۔" لیکن اج توں بعد پبلک نئیں ایہہ گل منے گی کہ جی تسیں جیہڑی گل کردے او، ایہہ ہن ایہہ نئیں تسیں کہہ سکدے کہ گانا میرے وس دا کم نئیں۔ گانا ماشاءاللہ جنے ہتھوں ہاں، میں سکھیا، ایہہ پچھے ڈھولکی وا ذرا۔ ایہہ دیکھو جی، ہن ایہہ سارے اسیں اوہدے واسطے کر رہے آں، اپنے چاہن والیاں واسطے۔ اچھا جی، بالکل۔ کم جیہڑا کر رہے آں۔ ایہہ دیکھو نا۔ حارث بیٹے، ڈھولک چ نا جی تھوڑا۔ ایہہ دیکھو نا، ایہہ دیکھو نا، ایہہ وی انڈیا دے اک اوہ ہیگے نیں۔ ہاں۔ ایہہ موسیقار وی کہندے، پردیسیا، پردیسیا، یہ سچ ہے پیا، سب کہتے ہیں میں نے ہیرا دل، سب کہتے ہیں میں نے تیرا دل لے لیا، پردیسیا، پردیسیا، یہ سچ ہے پیا، سب کہتے ہیں میں نے تیرا دل، ارے! سب کہتے ہیں میں نے تیرا دل لے لیا۔ ہاں، واہ یار۔ یعنی ایہہ اسیں اپنے چاہن والیاں واسطے۔ اچھا جی، ڈھولکی وی، باجا وی۔ یار، کیا کہنے چن صاحب، اوہ تسیں گانا بہت اچھا سی، پنجابی گانا بڑا مزیدار سی۔ اوہ پرویز رانا صاحب دی اک فلم دا۔ اچھا۔ اوہ کی سی گانا، بدلاں چ لگدی اگ وے۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ تسیں وجا کے سناندے، بڑا مزیدار سی یار، سارے کورس۔ اچھا، چلو میں تہانوں ڈھولکی سنا دیندا، چلو کوئی گل نئیں۔ اوہ کورس ای تسیں گاندے، بڑا مزیدار آندا۔ ہاں وے، سارے کہن گے ویکھو نئیں۔ ہاں، سارے وی کورس۔ ایہہ دیکھو نئیں۔ اوہ وی ایہی ردھم اے جی۔ ہاں۔ دادرا ای۔ ہاں۔ برفاں چ لگدی اے اگ وے۔ برفاں چ لگدی اے اگ وے، اگ نال بجھا دے اگ وے۔ ساہواں دا سیک منگے جوبن کنوارا، جانیا ہووے تن تن تارا، جانیا ہووے تن تن تارا، تن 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 تن۔ برفاں چ لگدی اے اگ وے، اگ نال بجھا دے اگ وے۔ ساہواں دا سیک منگے جوبن کنوارا، جانیا ہووے تن تن تارا، جانیا ہووے تن تن تارا۔ ارے واہ، ارے واہ، ارے واہ۔ ناظرین، اسیں امانت چن صاحب دی اکیڈمی چ ایہہ سارا کجھ تہانوں وکھایا۔ اللہ ایہناں نوں سلامت رکھے۔ تہاڈی مہربانی جی، تسیں سانوں اس لائق سمجھیا، ساڈے سینئر فنکار او سردار صاحب۔ امانت صاحب، اللہ دی قسم، میں تہانوں دکھا نئیں سکدا کہ کنے لوکاں نے، لکھاں لوکاں نے کہیا جی تسیں امانت چن صاحب نوں کیوں نئیں اوہناں کول جا رہے، تسیں اوہناں نال انٹرویو کیوں نئیں کر رہے؟ نئیں، اسیں نوکر خادم آں اپنے۔ سر، امانت صاحب دی بڑی مہربانی، ایہناں دی ذرہ نوازی، اج ایہناں نے وقت دتا، ود اکیڈمی، ود لائٹاں، ود ڈھولک، ود واجا، سب کجھ ایہناں نے دتا۔ اسیں ایہناں دی اکیڈمی بیٹھے ہوئے آں اور مزے دی گل اے کہ دیکھو، ایہناں نے اک ایہہ میوزک اکیڈمی بنائی اے کہ جتھے کوئی آ کے سکھ چلو جی، سارے کرنا جی، انج کرنا جی۔ ہاں، سارے گا وی سکدے نیں۔ اک، دو، تن۔ اللہ حافظ۔